مدثر بھائی، کہ انہیرا گھپ آ ہر جا تے، استاد جی اجازت ہے، اک عقیدتاً شعر جی۔ عاکف بھائی، کہ انہیرا گھپ آ ہر جا تے، ضیاء ڈھونڈن تے ڈھل لگ گئی۔ انہیرا گھپ آ ہر جا تے، ضیاء ڈھونڈن تے ڈھل لگ گئی۔ غیرت دے مریضاں نوں دوا ڈھونڈن تے ڈھل لگ گئی۔ اور سگن گانے پامال ہو گئے، سگن گانے پامال ہو گئے، اعجاز بھائی، سگن گانے پامال ہو گئے، سہرے خاک وچ رل گئے، بھیناں نوں بھراواں دی حنا ڈھونڈن تے ڈھل لگ گئی۔ آفتاب بھائی، راہب ورگے سوالی نوں، راہب ورگے سوالی نوں جداں بچڑے او دیندے رہے، کیوں امت نوں بخشش دی دعا ڈھونڈن تے ڈھل لگ گئی۔ اور جیویں مسلم دے پتراں نوں، جیویں مسلم دے پتراں نوں پناہ وی کوئی نہ دے سکیا، انجے کوفے دی نگری چوں وفا ڈھونڈن تے ڈھل لگ گئی۔ اور وصیت دے کیوں ٹکڑے ہوئے، پیر شمشاد، وصیت دے کیوں ٹکڑے ہوئے، تحریراں کیوں پامال ہوئیاں، فدک بابے دا منگدی رہی، حیا ڈھونڈن تے ڈھل لگ گئی۔ اور آخری شعر ہے کہ زلفاں دے بنائے پردے، زلفاں دے بنائے پردے، بازار شام وچ واصف، منگدی رہی بازاراں وچ ردا ڈھونڈن تے ڈھل لگ گئی۔ دوستو، ایہہ آہی میری عقیدت۔ اس توں بعد ایہہ تعزیتی محفل، ایہہ دکھ بھریاں گھڑیاں۔ استاد جی، اک تعزیتی شعر دے نال کہ رہیاں سکدیاں تیریاں سکناں نوں، اعجاز بھائی، رہیاں سکدیاں تیریاں سکناں نوں، بھیناں لاگ وی لے نہیں سکیاں۔ رہیاں سکدیاں تیریاں سکناں نوں، لائے بھیناں لاگ نہ سکیاں۔ پلو بنھ کے واصف جھیڑیاں اچ کر لوڑ ویراگ نہ سکیاں۔ اور تیرے سہریاں کان خدا دی سونہہ، آفتاب بھرا، تیرے سہریاں کان خدا دی سونہہ، ہک جھٹ وی جاگ نہ سکیاں۔ تیری سیج جنازہ بن گئی ہے، تیرا ویکھ سہاگ نہ سکیاں۔ عاکف بھائی، کہ کسے پتر جوان دی موت دا سن کے کتھے جیندی رہندی ماں ہوئی۔ کسے پتر جوان دی موت دا سن کے کتھے جیندی رہندی ماں ہوئی۔ پٹ پٹ کے ڈھاندی اے جا جا تے، کتھے دھپ تے ویہندی چھاں ہوئی۔ اور جداں شام دے ویلے نکھڑے دی، جداں شام دے ویلے نکھڑے دی آ یاد چریندی ہاں ہوئی، اوداں واصف موت دے مٹھیاں نوں تیری اسڑ مریندی تھاں ہوئی۔ مہربانی استاد جی، واہ واہ اعجاز، مہربانی، مہربانی وسیم بھائی۔ کہ کسے پتر جوان دی موت دا سن کے کتھے جیندی رہندی ماں ہوئی، پٹ پٹ کے ڈھاندی اے جا جا تے، کتھے دھپ تے ویہندی چھاں ہوئی۔ اور جداں شام دے ویلے نکھڑے دی آ یاد چریندی ہاں ہوئی، اوداں واصف موت دے مٹھیاں نوں تیری اسڑ مریندی تھاں ہوئی۔ استاد جی، کہ لگی سٹ ہک بشر دے پھوٹیاں دی، جئیں چیتے ہی چٹ کر چھوڑن۔ لگی سٹ ہک بشر دے پھوٹیاں دی، جئیں چیتے ای چٹ کر چھوڑن۔ واہ قسمت ہسدیاں وسدیاں تے سنجی موت انج جھٹ کر چھوڑن۔ اور ساہ واصف اڈدے پنچھی دے تقدیراں گھٹ کر چھوڑن۔ تیری رفاقت موت جوانی دی ساڈے جگر تے پھٹ کر چھوڑن۔ آفتاب بھائی، کہ پئیاں ڈسدیاں واصف اجڑیاں جائیں، سنج وسدے بھان ہو گئے نے۔ کدے وگ گیوں رفاقت ہٹن دی کر، بے آسرے مان ہو گئے نے۔ اور بارے بند تقدیراں انج چھوڑے، بند نین پران ہو گئے نے۔ ہنجو واہندیاں ودیاں اکھیاں چوں، جو جذبات مکان ہو گئے نے۔ استاد جی، کہ بھاویں موت دے صدمیاں اندر چا چیرے۔ واہ واہ۔ بھاویں موت دے صدمیاں اندر چا چیرے، دکھ اندر سما کے روسن۔ واہ واہ۔ تیرے ورگے رفاقت مخلص نوں تیرے سجن کھڑا کے روسن۔ بہت اچھے، بہت اچھے۔ اور جداں ہسڑاں ٹنگ لیا سولی تے، واہ واہ۔ گل قبر نوں لا کے روسن۔ پچھوں واصف بھیناں رل موئیاں تصویراں چا کے روسن۔ واہ واہ، واہ۔ قبلہ پیر امتیاز عصری صاحب، ہک شعر تہاڈی جھولی اچ رکھنا تعزیت دا۔ ویسے میں اگے شعر پڑھی کھڑا، لیکن تہاڈی بارگاہ وچ ہک شعر۔ کہ رہیاں سکدیاں تیریاں سگناں نوں، لائے بھیناں لاگ نہ سگیاں۔ پلو بنھ کے واصف جھیڑیاں اچ کر لوڑ ویراگ نہ سگیاں۔ اور تیرے سہریاں کان خدا دی سونہہ، ہک جھٹ وی جاگ نہ سگیاں۔ تیری سیج جنازہ بن گئی اے، تیرا ویکھ سہاگ نہ سگیاں۔ آفتاب بھائی، کہ ہن نی عارضی تاج محل تے شاہیاں، پر وڈا قبر ٹکانا ہوندے۔ ہن نی عارضی تاج محل تے شاہیاں، وڈا قبر ٹکانا ہویا۔ جداں واصف دیس پرایا اے، اتھے کے تائیں رہنا ہویا۔ اور دینہہ چار نبھا کے ٹر ونجنا اے، جو ہر بشر پرانا ہویا۔ جداں موت برحق کے مر گیاں نوں رو رو کے ساہنا ہویا۔ رفاقت تے شوکت مخلص ہن، کتھے نقش ذہن توں لاہنن۔ اوہدی ہسڑ ٹنگیسی سولی تے اکھیاں چوں اتھرو ڈھاہنن۔ اور اللہ پاک چا روونے لیکھ اچ لکھیوم، پریشانیاں ساہ دے بھانن۔ جینوں ملدیاں واصف سک ناہی لاہندی، اوہدے ہن گستان ٹکانن۔ عاقب بھائی، کہ ہک پھٹ گئے بشر دے پھوٹیاں دا، عنوان لکھیندیاں ہنج وہہ پئی۔ جیندی جیندیاں ماں شودی مر مک گئی، اوہدے ضان لکھیندیاں ہنج وہہ پئی۔ اور لگے واصف روگ جوانیاں دے، ارمان لکھیندیاں ہنج وہہ پئی۔ سنج کیتیاں رفاقت وسدیاں جائیں، گستان لکھیندیاں ہنج وہہ پئی۔ استاد جی، کہ لکھاں وین رفاقت موئے ہوئے دے، یا لکھاں درد کناں دیاں ڈھائیں دے۔ عاقب بھائی۔ ہاں۔ جی، جی۔ آفتاب بھائی، کہ لکھاں وین رفاقت موئے ہوئے دے، یا لکھاں درد کناں دیاں ڈھائیں دے۔ لکھاں اچنا چیتی موت دا صدمہ، یا لکھاں نقشے اجڑیاں جائیں دے۔ اور لواں لکھ ارمان غریباں دے، دکھ لکھ لئیں بھنیاں باہیں دے۔ اوہدے واسطے واصف کے لکھیے، جیندے مہربانی جی۔ لکھاں وین رفاقت موئے ہوئے دے۔ نذر بھائی، لکھاں وین رفاقت موئے ہوئے دے، یا لکھاں درد کنہاں دیاں ڈھائیں دے۔ لکھاں اچنا چیتی موت دا صدمہ، یا لکھاں نقشے اجڑیاں جائیں دے۔ اور لواں لکھ ارمان غریباں دے، دکھ لکھ لئیں بھنیاں باہیں دے۔ اوہدے واسطے واصف کے لکھیے، جیندے ٹر گئے نور نگاہیں دے۔ اور اک ہور شعر استاد جی کہ جینوں موت نہ کھیڑیا اے قافلے چوں، جینوں موت نہ کھیڑیا اے قافلے چوں، پھٹ گئے لجپال نوں رن نہ۔ جیہڑا چڑھیا ای فقط رواون کان اے، بھورے چڑھ پئے سال نوں رن نہ۔ اور بھج گئی اے رونق ویہڑیاں دی، تائیں سنج بے حال نوں رن نہ۔ جائے ہٹنا ای کوئی نہیں دیساں تے، ودا اس بھائیوال نوں رن نہ۔